إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: أنا بين النوم واليقظة أتاني جبرائيل إلى آخره، أو كما قال النبي صلى الله عليه وسلم: آمنت بالله صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شریف پڑھو صاحب. حضرت چلے معراج پر بلغ العلا بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجا بجمالہ. ان کے خصائل نیک تھے، حسنت جمیع خصالہ، اللہ نے تحفہ یہ دیا، صلو علیہ وآلہ. میرے آقا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا، میرے آقا تیری معراج کہ تو لوح قلم تک پہنچا، اور میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو. انتہائی قابل احترام و تعظیم و تکریم میرے معزز حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، رجب المرجب دا مہینہ ہے.
اور اس مہینے دی جیڑی اے رات گزری ہے اس رات دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے حبیب نبی آمنہ دلال عبداللہ دے چندر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو عرشہ تو بھی اتے معجزہ معراج عطا فرمایا. جنہاں دل ٹھہرے ذرا زور نال سبحان اللہ دے بسم. حدیث پاک دے اندر آندے کہ اہل مکہ نے میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات دے اتے تکالیف مصائب اور غموں دے پہاڑ تروڑ چھوڑے کہ میرے آقا خود فرمیندن کہ میں سب انبیاء بھی امتحانات آئین آزمائشاں آئین تکلیف دیاں گھڑیاں آئین لیکن میرے اتے جڑے امتحانات آئین آلام تے مصائب دے پہاڑ ترٹن بیا کہہ نبی دے اتے اتنیاں تکلیفاں تے آزمائشاں نہیں آیا. کیونکہ اللہ خود آہ دے کہ میں کو ساری کائنات وچوں سب نبی رسول انہاں ساریاں کو زیادہ اپنے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار ہے تے پیاریاں دی تکلیف کوئی برداشت بولو نا نہیں کرے گا. محبوبہ دا دکھ کوئی برداشت نہیں کرے گا. جب ہر پاسوں ظلم و ستم دے پہاڑ ترٹن تے حدیث پاک ہی چاہتے میرے آقا تھوڑے مغموم ہوئن محزون ہوئن پریشان ہوئن. تسا پریشان تھی وہ تونے رشتہ دار تسلیہ لے ون دوست تسلیہ لے ون عزیز و اقارب تسلیہ لے ون. میں پریشان تھی وہاں میرے اعزا اقارب گھر والے او تسلیہ لے ون. میرے آقا علیہ السلام پریشان تھے اللہ خود آپ تسلیہ لے ون والا. تو جب میرے آقا مغموم ہوئے محزون ہوئے مالک لم نظر نے تسلی دی کہ میرا محبوب پریشان ہونے دی ضرورت نہیں ہے. اے دنیا دے دعویدار دنیا دے دھومن دا دعویٰ کرے کہ جناب اساں مکہ دے گورنر رہے اساں حجاز دے گورنر رہے اے مملکت ساری ساری ہے حکومت تو ساری ساری ہے
سلطنت ساری سالیے. اللہ نے فرمایا میرے محبوب اے تے دنیا دے ایک علاقے دی حکومت دے اتے اترادن اکڑ دین فخر تے غرور کریں. حجاز دی حکومت دے اتے تکبر تے غرور کریں. میں اللہ او ہاں کہ جڑا ساری کائنات کو چاہے زمین ہے یا آسمان ہے، حجر و شبر یا نباتات جمادات، عرش ہے یا کرسی ہے، آسمان یا لوح و قلم میں، اے بیت اللہ ہے یا بیت المقدس ہے، ان ساریاں کو تہاڈے قدمہ دے تلے مسخر کرے سا. میں بہت بڑا جملہ کہ تسا ہلے چلے نہیں گے، تسا ہی خود مالک ہو. آدھے وے جناب اے زمین تے ملک میرا ہے، میں جو چاہاں جیویں ہی کو روندا ہل چلاواں، میں باغ وہاواں، میں فصل وہاواں، میں ٹریکٹر چلاواں، میں جناب والا ہیدے اتے ہل مار کے مالا پھیراں، یا اور راجہ ہل پھیر کے زمین کو الٹ پلٹ کراؤ. میری ملکیت ہے، میری اس سے حکومت ہے. تے اللہ تبارک و تعالیٰ فرمیندے اے میرے محبوب تو کو پریشان ہون دی ضرورت نہیں ہے، محزون ہون دی ضرورت نہیں ہے. میں اس ساری کائنات کو تہاڈے قدماں دے تلے، تہاڈے پیراں دے تلے مسخر کر رہی ہوں. تسخیر کائنات یعنی جو تساں آرڈر کرے سو، جو تساں حکم کرے سو، جو تہاڈا فرمان ہو سی، او جناب اے ساریاں چیزاں تہاڈے قدماں دے تلے ہو سن. حدیث پاک دے اندر آندے بنی اسرائیل دی قوم اے بڑا اکڑ دی آئی، بڑا غرور کریں دی آئی، بڑا فخر کریں دی آئی کہ اے مسلمانوں تو سادے وے سادہ نبی چاہے، سادہ مقام چاہے، سادہ نبی دا شان چاہے، اساں امت اچھی ہے، لیکن اساں دے آئے کہ تہاڈا نبی بھی تاں نماز پڑھ دے تے منہ کریں دے سارے قبلے دو. حضور کن تے منہ کریں دے ہانوں ویلے بولو چپ تھی گئے. ہکڑو مولوی تو کو میرے خیال ہے پتہ نہیں کھانے. پہلے اسا مسلمانہ دا جرا قبلہ اول ہا او بیت المقدس ہے. کیڑا قبلہ ہا؟ بیت المقدس قبلہ ہا. تے او قبلہ ہا جو جتھاں بنی اسرائیل دے سارے نبی آندے ہن. کیڑے نبی آندے ہن؟ بنی اسرائیل دے. ایک نہیں، دو نہیں، سینکڑا نہیں، ہزاروں انبیاء آئے تے منہ کریں دے ہن بیت المقدس تو. تے اے یہودی پیچھے مسلمانہ کو تانا دے وہ جو تو اللہ نبی ہے، آدھے وے اچھا نبی ہے، شانہ والا نبی ہے. قبلہ تک تو والا اپنا ہے کوئی نا، کعبہ تک تو والا اپنا ہے کوئی نا. منہ حالے بھی کریں دے وے تا سارے قبلے تو منہ کر کے نماز پڑھ دے وے. میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا کو اے تانا پنچ کرے لائی میرے محبوب دو جہاں صلی اللہ علیہ وسلم کو. اے انہاں دی تشریح جڑی آئی، اے تان جڑا ہا سائیں کو پنچ کرے لائی تے حضور پر صلی اللہ علیہ وسلم دا روح آدھا. اللہ
اے جڑا کعبہ بیت اللہ ہے، اے جڑا تیرا گھر ہے، جدے بارے دے اندر تو قرآن چاکی کہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ اللہ اے تیرا پہلا گھر ہے، مکہ مکرمہ دے اندر ہدایت دا مرکز ہے۔ میں محمد دا جی چاہندے میرا دل کریں دے، میرا دل کریں دے۔ حدیث پاک دے اندر آندے حضور صلی اللہ علیہ وسلم آسمان ول نگاہ کر کر کے اتاں رخ انور چاہ چاہ کے اللہ دے حضور اکھیں اٹھا اٹھا کے دعا کرے دیال۔ قرآن نے ترجمانی کی دیئے کہ قد نرا تقلب وجہک فی السماء۔ فرمایا اے میرے محبوب میں دیتا جو تہاڈا رخ انور اٹھیں دے آسمانہ دو، وجہک فی السماء، آسمانہ وال منہ کر کے تسا چاہدے وے کہ میرا قبلہ اے کعبہ بیت اللہ ہوئے، کعبہ بیت اللہ ہوئے۔ اللہ نے فرمایا اے میرے حبیب پریشان ہون دی ضرورت نہیں، پشیمان ہون دی ضرورت نہیں۔ انہاں نے تانا دیتے میں اللہ ہاں، میں ان کعبے کو بھی تے اون قبلے کو بھی تہاڈے قدماں دے تلے مسخر کرے گا۔ کیا ہے کعبہ بیت اللہ؟ تھوڑا دل اگر انہیں کھڑا کریں دے، تھوڑی مرضی اگر میں ہے تو سا آسمان وال نگاہ کریں دے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ اساں پھرے دے پائے ہیں تھوڑا رخ انور، تھوڑا چہرہ انور اس قبلے دو جدے بارے تسا تمنا کریں دے وے۔ حدیث پاک دے اندر دے میرے آقا نماز پڑھ دے کھڑے ہیں، اتھائی حکم نازل تھے رکوع دے اندر ہن، میرے آقا نے اتھائی اپنا چہرہ انور پھیر چھوڑے۔ فرمایا میرے حبیب ایک قبلہ ہے یا وہ قبلہ ہے، وہ بیت المقدس تے اس بیت المقدس دے اندر جڑے نبی آئین، جڑے پیغمبر آئین، جڑے رسول آئین، ایک وقت میں گنتی آؤنا اس وقت دے اندر وہ قبلہ کیا، وہ بیت المقدس کیا، وہ نبی کیا، وہ رسول کیا، اس بیت المقدس دا مسلح کیا۔ فرمایا او جڑی نبیاں دی سرداری، انبیاء دی سرداری، رسولوں دی سرداری دی پگ، رسولوں دی سرداری دا جیڑا تاج ہے، انہاں سارے نبیوں کو جمع کر کے، انہاں سارے رسولوں کو جمع کر کے تے اسے بیت المقدس دے اندر اور نبوت تے رسالت دی جڑی پگڑی ہے، پگ ہے، جیڑا تاج ہے، میں اللہ تہاڈے سر تے رکھے سا۔ تو آپ کو غالباً خیال ہے یا نہیں ہے، اج تائیں یہودی سالے نال بھیڑ دے ودن نہیں بھیڑ دے ودن، نصرانی عیسائی سالے نال بھیڑ دے ودن۔ یورپ عیسائی رہندن، امریکہ کون رہندن، یہودی رہندن، ٹھیک ہے نا۔ وہ مسلمانوں دی مخالفت کیوں کریں؟ تو کریں سوچے کیوں مخالفت کریں؟ کیوں سارے مخالف ہیں؟ تو سمجھ دے وہ لا دینن، وہ بے دینن، انہاں دا دھرم کوئی نہیں، انہاں کو دین دی غیرت کوئی نہیں۔ مسلمانوں میرے دوستوں میرے بزرگوں، انہاں کو یہ غصہ اون ڈیوار دا ہے، اون ڈیوار دے او غیظ و غضب وچ مبتلا ہیں،
کہ جیلی بار میرے اللہ نے نبوت تے رسالت تے ختم نبوت دا تاج، اے پگڑی، اے تاج رسالت دا بیت المقدس دے اندر سب نبیاں کو جمع کر کے، سب رسولاں تو جمع کر کے او تاج اللہ نے انہاں دے سراں تو لہا کے تے محمد الرسول اللہ دے سر تے پوایا۔ ہوں دی بھار دے غیظ و غضب وچ مبتلا ہے تے پہلے او عقیدے ہیں جو اساں بنی اسرائیل اچھی قوم ہے، کیوں؟ اساں نبیاں دی اولاد ہیں، پیغمبراں دی اولاد ہیں، رسولاں دی اولاد ہیں، اس واسطے سارے نبی بھی اچھے ہیں، اساں انہاں دی اولاد بھی اچھی ہیں۔ اللہ نے یہ دہائیں تاج افضلیت والے فرمایا اس امت تو لہا کے اس امت کو پوایا تے انہاں نبیاں تو لہا کے میرے آقا محمد الرسول اللہ دے سر مبارک دے پوایا۔ ہوں دی بھار دی انہاں دے مبلغ، انہاں دے پادری، انہاں دے راہب، انہاں دے وڈیرے وہ انہاں کو دسیندن کہ جناب اے شان سالہ ہا، اے مقام سالہ ہا، اے مرتبہ سالہ ہا، لیکن گھن گئے محمد کریم صلی اللہ علیہ وسلم وہی غصے کنے کہیں نعوذ باللہ میرے آقا دے وہ پورٹریٹ بنے دن، کہیں نعوذ باللہ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے کارٹون بنے دن، کہیں کچھ آ دن، کہیں کچھ آ دن، کہیں کچھ کریں دن، کہیں کچھ کریں دن، اس غصے دے اندر۔ لیکن اسا مسلمان ہیں کہ جناب ساری غیرت نہیں جاگ دی، اساں تقلید کریں ہیں تا انہاں لوگاں دی۔ ناراض نہ تھی بھائی سارے ہاں یہ ڈیڑھا پٹکا چولا ستھڑ ای کو افضل سمجھا ویندے یا پتلون شرٹ تے ٹائی کو زیادہ وڈا سمجھا ویندے؟ حقیقت بسائے کوڑ جیسا پٹکے آلے ڈیڑھے آلے شلوار قمیض آلے ایک پاسج بیٹھے ہوں تو ایک پتلونی آ ونجے جڑا ٹائی لائی کھڑے، سر تے بودا رکھی کھڑے، شرٹ پاتی کھڑے، کنڈکٹر پوری بس دیکھ سی جیدے کوئی مولوی صوفی بیٹھے تھے نا تو پٹکے آلا اور بابا ذرا اٹھے ہیں نا، یہ شریف آدمی آیا کھڑے، یہ کو سیٹ وہ کو شریف لگ دے، کیوں؟ وہ اندے کو مرعوب تھی آ کھڑے، اندے کو مرعوب ہے، اندے ذہنچ اندی عظمت ہے تے داڑھی والے دی عظمت بولو کوئی نہیں۔ وہ کو بڑا بابو تے بڑا پڑھا لکھیا سمجھ دے تے مولوی کو ان پڑھ سمجھ دے، جاہل سمجھ دے، وہ دے کچھ نہیں، اے ملا ہے کیڑی شاہ ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم مغموم پریشان اور کعبہ بیت اللہ دے حتیم دے اندر سنتے ہوئے ایک روایت دے اندر کہ حضرت ام ہانی دے گھر آرام فرماہن، میرے آقا فرمودن عطانی جبریل، میرے کول جبریل آ گئے، جبریل آ گئے تے میں سنتا ہویا ہومی جبریل نے عرض کی تے اللہ تیرے محبوب تے سنتے ہوئے آرام دے اندر
انہاں کو جگاواں تے کیویں جگاواں نہ گن کے جگاواں فرمایا نہیں نہیں اچھی آواز جا کراں فرمایا نہیں نہیں اچھی آواز بھی نہیں کرنی انہاں کو ایویں نہ گن کی بھی نہیں جگانا جو تکلیف ہو سی اللہ کیا کرا فرمایا جبریل تو اپنے نورانی لب اے مرگرین لب ریشم تو زیادہ نرم ہوٹ میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمین مبارک دے اونتے رکھ کے بوسا دے جاتے چون جا بس بوسا نہیں من تیرا کم میں تے اپنے حبیب کو جگانا میں اللہ دا کم میں جبریل نے میرے آقا دے قدمین مبارک تے بوسا دیتے صحیح اٹھن جاگن جبریل نے عرض کی تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی تو حکم معراج کراؤنا چاہتے فرمایا معراج تے اور نبیاں کو بھی ہوئے اور پیغمبروں کو بھی ہوئے کہیں کو اندھے کھو دے اندر ہوئے کہیں کو آرے دے تلے ہوئے کہیں کو جناب والا جیل دی کان کو کھڑی دے اندر ہوئے کہیں نبی کو معراج مچھلی دے پیٹ دے اندر ہوئے پر جے کو بھی ہوئے فرشتے ہوئے اللہ تو ہم کو عرشتے معراج کراؤنا چاہتے جبریل او کی میں فرمایا میں اے نورانی براق گھن کے آیا آؤ میرے حبیب آؤ میرے محبوب انہیں تے سوار ہو اللہ ول کیا تھی سی فرمایا جب توڑا قدم آسی توڑا پیر مبارک لگ سی اللہ پاک ہی کو اتنی سپیڈ عطا کرے سن اتنی سپیڈ عطا کرے سن کہ جتا نگاہ پوسی اٹھائیں دا قدم پوس کیوں میرا تقریر دا پہلا جملہ کہ ساری کائنات اللہ نے توڑے قدمہ دے تلے مسخر کرنی ہے قدمہ دے تلے مسخر کرنی ہے میرے آقا نے جب اس براق تے قدم رکھے اتے اڑ پائیے اتنی تیزی دے نال اڑیے اتنی تیزی دے نال کہ جتنا نگاہ پوندی ہے اتھائیں قدم پوندے حل چل دیا حدیث پاک دے اللہ دے اے براق اتھو چلیے تے جناب آئیے کیڑے مقام تے مسجد اقصی دے اندر جب آئیے جبریل امین نے فرمایا اے میرے حبیب اے قبلہ اولے جدو منہ کر کے نماز پڑھ دے آوے آج اللہ نے ہی کو بھی توڑے قدمہ دے تلے مسخر کی تے جبریل کیا کرنے فرمایا اتھا نبی جمع ہیں رسول جمع ہیں پیغمبر جمع ہیں تمام نبی آؤ میرے حبیب انہاں نبیاں نے تہاڈے نال ملاقات بھی کرنی ہے اور تہاڈے اتے ایمان بھی گھننا نے تہاڈی رسالت دا بھی اقرار کرنے نبوت دا بھی اقرار کرنے حدیث پاک دے اندر آئے میرے آقا تشریف گرنائیں سب انبیاء استقبال واسطے حاضرین کیا آدم علیہ السلام کیا نوح علیہ السلام کیا ابراہیم و زکریا کیا یعقوب و یوسف و یونس سب پیغمبر استقبال واسطے اگھم دن تے میرے آقا ہوں مقام دینے تھے مسلح خالی ہے جبریل نے میرے آقا دی انگلی پکڑ کے حضور پر نور صلی اللہ علیہ وسلم کو اے مسلح پیش کی تے فرمایا میرے محبوب اللہ آج دکھاؤنا چاہتے کہ او اس بیت المقدس دی امام بدہ تاج اللہ انہاں بنی اسرائیل دے نبیاں دے سرہ تو لہا کے تے توارے سر مبارک تے پوامنا چاہتے نعرہ تکبیر شان رسالت میرے آقا اگھا مدن سینے امامت کرائیں گے تمام انبیاء
جب نماز پڑھ چکے حضور صلی اللہ علیہ وسلم کیا دے دیں ہر نبی نے اپنا نبوت نامہ چاہتا ہوئے رسالت نامہ چاہتا ہوئے کتابوں والے نبیاں نے کتابیں چاہتیاں ہوئیں صحائف والے نبیاں نے صحائف چاہتے ہوئے کوئی وحیاں گھن کے اللہ پہ سب پیغمبر حاضر خدمت ہونے پہن اللہ ایک کیا ماجرا ہے ایک کیا معاملہ ہے اللہ فرمیتے میرے حبیب جب میں کائنات پیدا نہ کی تھی ہے آسمان و زمین پیدا نہ کی تھے حجر و شجر پیدا نہ کی تھے نباتات و جمادات پیدا نہ کی تھے اس ویلے میں کانفرنس عالم میثاق دے اندر سدوائی ہے اور اتھاں کائنات دے بھی کوئی روحانہ ہن ماسبہ انبیاء دے روحان دے میں انہاں نبیاں کول وعدہ گدہ ہم رسولہ کول وعدہ گدہ ہم پیغمبران کول وعدہ گدہ ہم اے نبیو تو اپنے نبوت لے ساو رسالت لے ساو امامت لے ساو حکم لے ساو کتب لے ساو صحائف لے ساو لیکن شرط کا ہو سی اللہ کیا شرط فرمایا شرط ہو سی جب تو سام آ چک سو وقت فرمایا ثم جاءکم رسول وقت میرا نبی آسی آمنہ دا لال بن کے عبداللہ دا چادر بن کے ولتو کو کیا کرنا ہو سی لتؤمنن بہ ولتنصرنہ انہاں دی ذات تے ایمان بھی گھننا منا ہو سی تے انہاں دے دین دی نصرت بھی کرنی ہو سی اللہ او کیوں کہ مصدق لما معکم وہ تصدیق کرن والا ہو سی ہر اون شاہدی جنی شاہد تہاڈے کول ہو سی یہ اللہ دا قرآن آدھا پہ کتا آیا کھڑے اللہ دے قرآن چاہی کھڑی ہے گال فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا معكم لتؤمنن به ولتنصرنه اے نبیو نبوت مل سی امامت مل سی رسالت مل سی حکمت مل سی کتاباں مل سن لیکن شرط ہے کہ میرے نبی تے ایمان گھننا سو اور اپنی کتاباں تے حکم دی انہاں کو تصدیق کرے سو سب نبیاں نے ویلے وعدہ کیتا ہے لیکن اللہ نال سوال کیتا ہے اللہ اساں تے پہلے گزر میں سن ساریاں نبوتاں پہلے رسالتاں پہلے زمانے پہلے تے تیرا نبی تے بات دے اندر سی کیویں تصدیق ہو سی کیویں ایمان گھننا سن کیویں انہاں دا کلمہ پڑھ سن اللہ فرمایا اج وعدہ کرو اقرارنا اج مثال میرے نال اقرار کرو اج اقرار کرو وعدہ کرنا تو ہاڈا کم پورا کراؤنا میں اللہ دا کم ہے اللہ نے اس معراج والی رات دے اندر ساری کائنات کو مسخر کیا کرنا ہے اللہ نے پہلے اس بیت المقدس کو میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے پچھو کھڑا کر کے اس مسلح کو میرے آقا دے قدمہ دے تلے رکھ کے اور اس ختم نبوت دے تاج کو امام الرسول دے تاج کو اللہ نے میرے محبوب دے سر مبارک تے پوا کے دنیا والیاں کو نسیا اور دنیا والے ہو میرا محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصل الاصول نبی ہے میں بہو بڑا جملہ آکھے میں کیڑے نبی ہیں اصل الاصول یعنی اصل نبوت میرے آقا دی نبوت ہے
اصل رسالت میرے آقا دی رسالت ہے، باقی سب انبیاء دی رسالت او تابع ہے میرے محبوب دی رسالت ہے، یعنی آنکھوں او سب نبوت دی نبوت فرع ہے میرے آقا دی نبوت دی۔ تو اس واسطے آج اللہ نے فرمایا اے میرے پیغمبرو میرے رسولو جڑا وعدہ میں توانے کو گدا ہاں عالم میثاق دے اندر اج او وعدہ پورا کرو۔ تو تمام نبی تمام رسول اپنی کتاباں چاہ کے آئین، صحائف چاہ کے آئین۔ کون؟ بابا آدم۔ اچھا ابا ہی وے؟ جی ہاں میں ابا تے ہاں، لیکن میرے محبوب ذرا میرے نبوت نامے تے اپنی مہر تصدیق ثبت کرو۔ حضرت نوح، جی ہاں ثانی آدم، لیکن اے میرے حبیب یہ میرا نبوت نامہ ہے، اندے ہوتے اپنی مہر تصدیق ثبت کرو۔ حضرت ابراہیم میرے دادا میرے بابا جیدی دعا دا میں صبرا، فرمایا بالکل ہاں پیا، لیکن میرے نبوت نامے تے اپنی مہر تصدیق ثبت کرو۔ تو میرے آقا نے کول سب نبیاں نے اپنی نبوت اور رسالت دے اتے، رسالت نامیاں دے اتے تصدیق بھی کرائیے، تے سب نبیاں نے میرے محبوب دا کلمہ بھی پڑھے، میرے محبوب دا کلمہ بھی پڑھے۔ نبی تے میرے آقا دا کلمہ کھڑے پڑھ دیں، نبی تے میرے آقا دے کول نبوت نامیاں دے اتے تصدیقاں کھڑے کروے دیں کہ جے مسئلے تے میرے جے نبی دی نبوت دے اتے میرے آقا دی تصدیق نہیں، ان دی نبوت چل بولو نہیں سکتی۔ ہاں یہ تے وعدہ ہا کہ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، ایمان بھی گھننا سوں، دین دی نصرت بھی کرے سوں۔ ہر نبی اپنے اپنے زمانے دے اندر یہ اعلان کریں دا گیا، یہ گال آہدہ گیا لوگوں میں بھی نبی ہاں، میں بھی رسول ہاں، لیکن میرے بعد آخر الزمان نبی آسن۔ اگر انہوں دا زمانہ پوائے انہوں تے ایمان گھن نوائے، وہ عہدے گئے عملی طور تے اللہ نے حضور دے دین دی نصرت کرواون واسطے جناب عیسیٰ علیہ السلام کو اجن تک آسمانہ تے بلایا ہوئے، کتا بلایا ہوئے؟ آسمانہ تے بلایا ہوئے۔ وہ بیٹھے انہوں نے اترنے اور عملی طور تے حضور دے دین دی نصرت کرنی نے صلیب کو آ کے توڑ دے سن، صلیب کو آ کے توڑ دے سن اور آ کے کلمہ پڑھ سن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ کوئی چارہ کار نہیں ہونا۔ ایک عیسائی آیا حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ کو آکھن لگا شاہ صاحب میں کو یہ رسو کہ ایک راہ بھولیا بندہ ہے، رستہ نہیں جاندہ، ایک چوک تے آئے ڈٹھس ایک بندہ ستا پہ ایک بندہ جاگدہ بیٹھے، ان راہ پوچھنے وہ ستے ہوئے کولو راہ پوچھے یا جاگدے کولو پوچھے۔ جڑا راہ بھلکڑے کہندے کولو رستہ پوچھے، ستے ہوئے کولو پوچھے یا کہ جاگدے کرے پوچھے۔ ان کا خیال ہاں کامن جیاں سوال ہے شاہ سبھی جو آکسن بھی ستا ہوئے تا شدہ ستا پہ یہ جاگدے کولو پوچھے، ایویں نا بھئی جڑا جاگدہ بیٹھے انہیں کولو پوچھے۔ لیکن شاہ جی ان دی گال سمجھ گئے، آپ نے فرمایا میاں تو جڑی گال کرے نہ پائے کہ رستہ ستے ہو کولو پوچھے یا جاگدے کولو پوچھے، ان کا خیال ہے ہاں کہ آکسن جاگدے کولو پوچھے تو میں آکساں بھئی عیسیٰ علیہ السلام وہ تے جاگدے بیٹھن تے توارے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم وہ ستے پین، فلہذا
سارے نبی کو مننا چاہیے، رستہ اوندا پوچھ کے اندے اتنے چلنا چاہیے۔ شاہ صاحب سمجھ گئے، شاہ صاحب نے فرمایا او یارا پہلے یہ جڑا جاگدا بیٹھے ایندے کول تو پوچھو بھئی تو کیوں جاگدا بیٹھے، کیوں بیٹھے؟ ہو سکتے یہ بھی اس انتظار دے اندر بیٹھا ہوئے جو اے ستا ہویا جاگے تو میں ایندے کولو راہ پوچھاں۔ بھی کو آپ کو بھی رستے دا علم نہ ہوئے، ہو سکتے یہ بھی اس انتظار اچ ہوئے کہ ستا اٹھے تے میں ایندے کولو رستہ پوچھاں۔ فرمایا عیسیٰ علیہ السلام وہ تے بیٹھن اس انتظار دے اندر کہ اللہ کیڑا وقت دے سی تے میں حضور دے دین دی کیا کرے ساں، نصرت کرے ساں، حضور دے دین دی امداد کرے ساں، رسمہ کو ترڑے ساں، رواجاں کو ترڑے ساں۔ عیسائیت جڑی ننگی تھئی کھڑی ہے انہاں کو کپڑے پوے ساں، ایویں نا اے بے حیائی فواحش ایک دور ایسا آوے سی کہ عالم دی گال نہ منی سی، مولوی دی گال نہ منی سی، پیر دی گال نہ منی سی، اللہ پیچھے حجت قائم کرن واسطے، حجت قائم کرن واسطے ول حضرت عیسیٰ علیہ السلام کو بھیجے سن کہ اتمام حجت تھی وجہ دیہاڑا قیامت دا اسی نا اللہ پاک پوچھ سی، میں سادیاں گالی کرے نا بیٹا، پوچھ سی کیوں نہ وے منیا، میرے خوشخبریاں دیون والے آئے ہن، تو کو ڈراون والے آئے ہن، نساون والے آئے ہن، کیوں نہ وے منیا۔ اساں پتہ کیا کرے سو، اتھا دنیا تے کوڑ مرے دے اتھا بھی کوڑ مرے سو کہ ما جا انا من بشیر ولا نذیر، اللہ نہ ساکو کوئی ڈساون آلا آئے نہ خوشخبری دیون آلا آئے تے نہ ہی کوئی ساکو ڈراون والا آئے۔ اللہ فرمیسی قد جاءکم بشیر و نذیر، میرے خوشخبری دیون والے بھی آئے ہن، ڈراون والے بھی آئے ہن۔ اللہ عیسیٰ علیہ السلام کو سدے سی آؤ بھائی گواہی دیو نا ذرا، گئے ہاوے اللہ سے گیا ہمیں یہ اتمام حجت واسطے آسن اور عیسائیت کو ختم کرے سن، صلیب انہاں دی ختم کرے سن، انہاں دے رسم و رواج ختم کرے سن، تے اساں انہاں دے پچھو کھڑے چل دے ہیں۔ معراج دی رات آئیے کہیں کو پتہ ہی نہیں ہے، کہیں کو خیال ہی نہیں ہے کہ کتنی بڑی رات آئی ہے، کتنی بڑی عظمت ہے ایندی، کتنا بڑا شان تے مقام ہا ایندا۔ وہ سارے کو نعوذ باللہ لگیاں عورتاں وہ جلوس کڈی کھڑیاں ہیں کل کہ اسا کو مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، جے کچھ سمجھ آندی پہ زور نہ سبحان اللہ کرے۔ مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، سجدہ فلک تے جویں چن نال تاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، سجدہ فلک تے جویں چن نال تاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، ایندے دربار تے فلکی ملک دی رات آندے ہیں،
ملک دی رات آندی فقط ویکھن کیتے دربار وچ جلوے مزاراں دے ایویں سجدہ فلک دے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا جویں سہی نال ہن ڈیرے دعا خدمت گزاراں دے جویں سہی نال ہن ڈیرے دعا خدمت گزاراں دے ایویں سجدہ فلک دے چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے صدیق عمر دی قسمت تو لکھ وار میں جندڑی واراں زور نہ لگ سبحان اللہ بہشت کولو ود مدنی دا روزہ جت مارن موج بہاراں اے شان انہاں دے تو کیا پوچھ دے جد نال نبی دے مزاراں فخرا پل پل پہنچن جتے ایک عرود سلام ہزاراں مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے جدوں قاسم ہوسی کوثر تے محبوب حق تعالی جدوں قاسم ہوسی کوثر اتے محبوب حق تعالی ابو بکر عمر دے ہاتھ حسن ساغر وڈاراں دے ایویں سجدہ فلک دے جویں چن نال تاراں دے آخری مصرع زور نہ لگ سبحان اللہ تیری مدحت صحابہ تے قلم چل دی رہے کم تر اللہ تعالیٰ کمتر صاحب رحمت اللہ علیہ دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرمایا آمین آکو چاہ تیری مدحت صحابہ تے قلم چل دی رہے کم تر کہ شاید ٹل ونن ڈکڑے کنا دل دے بیماراں دے کہ شاید ٹل ونن ڈکڑے کنا دل دے بیماراں دے